آیت کریمہ سورت فاتحہ دا کچھ حصہ تلاوت کیتا ہے۔ اللہ رب العالمین اس آیت بینات دا مفہوم صحیح سمجھ کے اس تے عمل دی اللہ توفیق عطا فرمائے۔ ہر نمازی نماز دے اندر ایک دعا کردہ ہے، اہدنا الصراط المستقیم، مولا سانو سیدھا رستہ وکھا، سانو سیدھے رستے تے چلا، وکھا مینو اچھا رستہ، نیک رستہ، سیدھا رستہ۔ اور ہر شخص دعا مانگتا ہے کہ مولا کریم مینو بہتر تو بہتر رستہ عطا فرما۔ ہر مسلک والا، ہر جماعت والا اس آیت دا سورت فاتحہ نو نماز وچ پڑھدا ہے۔ حالانکہ نماز بذات خود بڑا سیدھا رستہ ہے۔ نمازی آدمی نماز پڑھے تو بہت اچھا عمل ہے، بڑا اچھا اس کا رستہ ہے، لیکن نماز وچ کھلو کے باوضو ہو کے مسجد وچ آن کے قبلے وال منہ کر کے وہ اجے بھی کہہ رہا ہے کہ مولا سانو سیدھا رستہ وکھا۔ ثابت ہی ہویا کہ نماز تو علاوہ بھی نمازی ایسا رستہ مانگ رہا ہے کہ جس دے وچ اللہ تعالیٰ نے فلاح رکھی، جنت عطا کردہ ہے اللہ۔ پھر خود بخود ہی کہہ رہا ہے مولا رستہ انہاں لوگاں دا وکھا، صراط الذین انعمت علیہم، جنت تیرا انعام ہو گیا ہے۔ مولا انعام یافتہ لوگاں دا سانو رستہ وکھا، انہاں دے نقش قدم تے چلا۔ مولا جدروں دی او لنگ گئے، انہاں رستیاں تے سانو بھی چلا، تاکہ ساڈا سینہ بھی نبی دا مدینہ بن جائے۔ حضرات، انعام والے لوگ کیڑے نے؟ انعام یافتہ لوگ جنہ دا میں اور تسی رستہ مانگنے ہیں مولا، او سدھے رستے تے گئے سن، سانو بھی رستہ وکھا۔ او انعام یافتہ گروہ جڑا جنہ دا اسی رستہ مانگنے ہیں نماز وچ، کیا اس دا تعارف سانو ہے؟ او کیڑے گروہ نے، کیڑی جماعت ہے؟ اللہ تعالیٰ نے انہاں دا ذکر بھی قرآن پاک وچ کیتا ہے۔ انعام یافتہ لوگاں دا جنہ دا میں اور تسی رستہ اختیار کرنا واسطے نماز وچ ہاتھ بن کے آنے مولا اہدنا الصراط المستقیم، چلا ہمیں سیدھی راہ پر، اور راستہ ان لوگوں کا دکھا جن پر تو نے انعام کیا ہے۔ بولو، جن پر تو نے انعام یافتہ لوگ کیڑے نے؟ میں قرآن پاک پڑھنا تو انہوں سمجھ آ جائے گی۔ پھر انعام یافتہ لوگا جو ایک ہستی دا ذکر کر کے اسی انشاءاللہ اجازت چاہاں گے۔ قرآن کریم اللہ دا قرآن بیان کردہ اولائک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اس آیت وچ اللہ تعالیٰ نے چار لوگاں دا ذکر کیتا ہے، چار گروہاں دا ذکر کیتا ہے، چار جماعتاں دا ذکر کیتا ہے۔ پہلا گروہ من النبیین، نبیاں دا۔ دوسرا گروہ والصدیقین، سچیاں دا، صدیقاں دا گروہ۔ اے انعام والے لوگ نے جنہ تے رب نے انعام کیتا ہے۔ پہلا نبیاں دا، دوسرا صدیقین دا، سچیاں دا، اور اللہ فرماندہ والشہداء، تیسرا او لوگ جنہ نے اپنیاں جانہ دے نذرانے رب تے رسول دی رضا دی خاطر پیش کیتے، اور چوتھا گروہ او والصالحین، جنہ تے اللہ تعالیٰ نے محبتہ کیتی آئی، جنہ نے یاریاں رب دے نال لگا لیاں، اور اس یاری دے عوض اللہ تعالیٰ نے انہوں انعام یافتہ لوگاں بھی شمار فرما دیا ہے۔ یعنی چار گروہ نبیاں دا، صدیقیاں دا، شہداء دا اور صالحین دا۔
حضرات یہ چار انعام یافتہ لوگ نے اللہ فرماتا ہے کسے دے پلڑے وچ بھی آ جاؤ گے کسے دی صحبت بھی اختیار کر لو گے نا اسی تانوں جنت عطا فرما دیا کی عطا فرما دیاں گے جنت ملے گی چون دی پچھے لگن دے نال الحمدللہ اہل سنت و جماعت نبیاں نے بھی مانگتے ہیں اہل سنت و جماعت صدیقہ نے بھی مانگتے ہیں اہل سنت و جماعت شہداء نے بھی مانگتے ہیں اہل سنت و جماعت صالحین نے بھی مانگتے ہیں صالح او آدمی جڑا نیک تے متقی تے پرہیزگار جنہ دی شب و روز یاد الہی وچ گزرے عشق مصطفیٰ وچ گزرے انہاں وچ داتا صاحب نے انہاں وچ حضرت محدث اعظم نے انہاں وچ علی پور دا تاجدار حضرت پیر جماعت علی شاہ محدث علی پوری ہے انہاں وچ شرک پور دا شیر محمد بھی ہے اسی ان سارے نال پیار کرنے بولو سارے نال اگر پیار کر دیو پیار نال تسی بولو سارے نال بلکہ سارے نال پیار کر کے اسی دعوت آمے دینے آکے چنگے نال لالو یاریاں چنگے پیار دے نال مل کے ایک آواز دے نال یا کوئی چنگے نال جیڑا چنگا آدمی ہو جائے گا داتا غریب نواز رحمت اللہ تعالیٰ نے ساری زندگی زہد دے اندر گزاری عبادت و ریاضت بھی گزاری عشق مصطفیٰ بھی گزاری اسی داتا دے سائے تھلے بیٹھن والے ہیں حضور محدث اعظم پاکستان رحمت اللہ تعالیٰ نے ساری زندگی قرآن پڑھایا حدیث پڑھائی عشق مصطفیٰ دا درس دیتا سی اونا دے سائے وچ بھی بیٹھن والے ہیں حضرت پیر محدث علی پوری رحمت اللہ تعالیٰ نے حضرت پیر مہر علی شاہ گولڑوی رحمت اللہ تعالیٰ لے سارے نے قرآن پڑھایا عشق مصطفیٰ دی شمع فروغاں کی تھی عشق مصطفیٰ دی شمع نو روشن کیتا اور جس لئے شمع نو انہوں نے روشن کر کے دیا جلایا اللہ دی قسم اٹھا کے کہنا سنی ہی انہوں نے قدمہ وچ بیٹھ کے آکھن والا ہے چنگے تھوڑا جا باوا دے بلند پیار دے نال آواز نکال کے کوئی چنگے چنگیاں دی فرشتے بڑی لمبی ہے تسی بھی چنگے ہو تے تواڈی نظر وچ ہو سکتا میں بھی چنگا ہوں میں تے نہیں کہندا ہوں میں بڑا چنگا تسی بڑے چنگے ہو بولو تسی اے اولیاء بڑے چنگے سن تسی صالحین ہو بابا تسی بڑے چنگے ہو دیکھو نا اسی تواڈیاں صفتاں میں نہیں کردا کاری علامہ کاری جہانگیر صاحب پھر کتے موضوع دیتا تے بہترین امت دے بیان کرانگا توانو چنگا میں نہیں آکے اللہ دا قرآن بیان کردہ کنتم خیرہ امت اخرجت للناس او امت محمدیہ ساریاں امتاں دے نالو چنگی امت اے ساریاں نالو فلائی والی امت خیر والی امت تسی بھی بڑے چنگے ہوتے میں بھی بڑا چنگا سارا زمانہ بڑا چنگا جنہوں رب دا قرآن سالے آکے اونا صالحین دے وچوں ایک بابے دا ذکر خیر کرن لگاواں ایک سلطان العارفین دا ذکر خیر کرانگا ایک سلطان المشیخ دا ذکر کرانگا جدا نام مانکت فور رکھے آسی مانکت فور نہ رکھے کتفور کاف توئیں یہ فے وار رے الف پیدا کتھے ہویا ہے تسی مچلو گے تاجروں میں توانو اصل نہ دسانگا ایران دا ایک صوبہ ہے مقومس اس صوبے دا ایک علاقہ ہے بستام اس علاقے وچ اے ہستی پیدا ہوئی ماں دی چولی وچ ایران دے صوبے دے اندر ایک بستام علاقہ ہے اتھے پیدا ہونے والی شیخ عیسیٰ دے گھر دے اندر ایک ہستی جس کا نام ماں نے کی رکھیا کتفور تے زمانے نے اس نے با یزید بستامی آکھیا ہے کیا کہ با یزید بستامی آکھیا ہے اسی با یزید بستامی دا ذکر خیر کر کے اور آپس کے اندر محبتہ پھیلا کے آکھنا ہے چنگے پیار دینا لیا کوئی چنگے
با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ دا ذکر خیر سننے والے ہو. ایران دے اندر پیدا ہوئے، ایران دا بستام ایک شہر، اس دے اندر پیدا ہونے والے شیخ عیسیٰ آپ دے والد محترم دا نام ہے. آپ دے والد گرامی فرما دے جس لئے میرے گھر وچ بچہ پیدا ہونے والا سی مینوں بشارتاں ملدیاں ہوندیاں سن، او عیسیٰ اللہ تیرے گھر دے اندر ایک ایسا بیٹا عطا فرمائے گا جن نے آن کے محمد دے دین نو روشن فرما دینا ہے. 177 ہجری سن 177 ہجری دے اندر حضرت با یزید بستامی اپنی ماں دے بطن بچوں اپنی ماں دی گود میں تشریف لے آئے. 177 ہجری سی. آپ دے والد محترم شیخ عیسیٰ انہاں دا نام سی. ماں نے نام رکھیا کتفور اور باپ نے نام رکھیا با یزید. کی نام رکھیا؟ اے با یزید دے نام دلال مشہور ہو گئے. ماں والو آپ دا نام کتفور ہے. پیدا ہوئے آپ حضرات جس لئے با یزید بستامی پیدا ہوئے نا بچپن ویچی باپ داغ مفارقت دے گیا، یتیمی دے اے مرحلے طے کرنے پہ حضرت با یزید بستامی نو. حضرات بچپن ویچ باپ فوت ہو جائے تے آندے نہیں کفالت صحیح نہیں ہو سکتی. صدقے نہ جائیے حلیمہ دیاں بکریاں چارن والے تو بھی کہ جنہ دے والد محترم پیدا ہون تو 6 مہینے پہلے وشال فرما گئی. قدرت مسکرا کے آکھا یا آمینہ انہوں یتیم نہ آکھی اسی اے دے سر تو سایہ اٹھا کے دست دیتا ہے. محمد کسے دے سائے تھلے پلن والا نہیں، زمانہ اس دے سائے تھلے پلن والا ہے. حضرت با یزید بستامی فرماندے نے پیدا ہوئے، والدہ کہہ دیا نے پیدا ہوئے با یزید تے بچپن ویچی باپ دا سایہ سر تو اٹھ گیا، باپ دا انتقال ہو گیا. ماں نے بڑے دکھان دے نال، بڑے پیار دے نال، بڑے محبت دے نال اپنے پتر نو پالیا. حضرات یہ جڑا اولاد والا میوہ نا اس میوے واسطے بڑیاں بڑیاں نبیاں نے دعاواں کیتی ہیں، اس میوے واسطے اولیاء نے دعاواں کیتی ہیں، اس میوے واسطے بڑے بڑے مشائخ انہاں دعاواں کیتیاں. قرآن پڑھ کے دیکھ لو، قرآن بیان کر دے. اللہ دا قرآن بیان کر دے رب حبلی من الصالحین. یا اللہ کوئی صالح بیٹا عطا کر. اے ابراہیم علیہ السلام نے آکھے مولا کوئی صالح بولو تو اس کوئی صالح. خطیب تقریر تاں کر دے جے مزہ انہوں آگے تھے. اے بزرگ پتہ نہیں کتھو آئے نہیں، کتھو تشریف ہے بابا جی؟ تاندلہ منڈی تو آئے نہیں تے ہمدہ میرے کان چاکھیا کہ ذوق پیدا کر دیں. مطلب ایسی میں سفر کر کے آیا تاندلے تو تے کچھ نہ کچھ لے جاواں تے محبت دا مظاہرہ اس طرح کیتا جائے گا. دور دوار دراز تو آنے والے، قرب و جوار تو آنے والے میرے نبی پاک دے دیوانے تے مستانے، میرے آقا علیہ السلام دے دیوانے ہو. میرے آقا کسے دے سائے تھلے پلن والے نہیں. اللہ تعالیٰ دے ہر کام میں جی حکمت ہوں دی. با یزید بستامی رحمت اللہ تعالیٰ لے پیدا ہوئے. شیخ عیسیٰ دا سر تو سایہ اٹھ گیا. حضرت پیارے با یزید بستامی رحمت اللہ تعالیٰ لے یتیمی دیاں مندلہ طے کر دے جا رہے نے. ماں نے گھر دا کام بھی کرنا تے نالے با یزید بستامی رحمت اللہ تعالیٰ لے آپ دی کفالت بھی کرنی. ماں کہندی ہے جنہوں میں گھر دے کام کر دی ہوں سا عجیب و غریب مناظر میں پھنگوڑے وچ ویکھتی سا. نہ جانے منو اے نہیں سی پتا اے بچہ وڈا ہو کے سلطان المشائخ بن جائے گا. ماں نو کی پتا سی اے دے قدمہ وچ داتا غریب نواز نے آن کے چلا کچنا آیا. جس طرح میں تذکرہ کرن لگا نا اس دے قدمہ وچ داتا صاحب، بولو کون؟ سارے آنکھوں نہ کون ہے؟ داتا صاحب لاہور والی شخصیت. کوئی داتا تو نا واقف نہیں. میں وہ شخصاں جدیا 2 شہرچ نسبیاں نسبتہ نہیں. ایک میرے داتا دا شہر ہے، ایک محدث اعظم دا شہر ہے. ادھر جامع تاں بھی نسبت آل ہے، ادھر آمہ تاں بھی نسبت آل ہے. تو حضور محدث اعظم دا کنیکشن ٹوٹلی میرے داتا صاحب دے نال ہے. یا بغداد والی دن میرے شیخ کامل یونیورسٹی بنائی تے سانو پتہ ہی بعد وچ لگا ہے یہ یونیورسٹی دا حکم ہی داتا صاحب نے دیتا سے.
داتا صاحب نے پیار دے نال حکم فرما دیتا یونیورسٹی تیار کیتی جائے جتوں بڑے مدرس پیدا کیتے جان، مناظر پیدا کیتے جان، محدث پیدا کیتے جان۔ الحمدللہ یونیورسٹی دا آغاز ہو گیا۔ اسی اوتھے بھی جا کے یا کیا چنگے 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 بھائی محمود ویلا آیا سی، بس تو ہڈے وال وے کے ویلا گزر گیا، ہونے تھے پانی دی کوئی لوڑ نہیں، تو ہڈی آواز دی لوڑے چنگے چنگے حضرت باجر بستامی رحمت اللہ تعالیٰ علیہ دے قدمہ وچ ناتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے کچلا کٹے ہے، داتا کیڑا تھوڑا تھوڑا تینوں تعارف کرائی جاما، داتا صاحب یو داتا صاحب نے جدے قدمہ وچ خواجہ معین الدین 99 لاکھ دے پیر نے بیٹھ کے چلا کٹے آئے۔ وہ 99 لاکھ دا پیر داتا صاحب آ رہی ہے، جن نے 99 لاکھ دے کفر دا جنجو توڑی ہے، وہ داتا صاحب چل کے آ رہے ہیں، 40 دن بہ کے چلا کٹے ہے۔ کنے دن؟ تے داتا صاحب نے اے نہیں آکھیا معین الدین اجمیر وچوں آیا ہے چلا کٹن واسطے، بسترا چک لے، چینک پھڑ لے، لوٹا پھڑ لے تے پنڈ پنڈ ٹرا پھر نہیں، فرمایا جے فیض لین واسطے آیا نا تے علی بن عثمان دے قدمہ وچ بہ جا پھر۔ تے جو بہ گئے حضرت خواجہ معین الدین تے 40ویں رات آئی تے او دے جڑا گنج بخشی دا فیض بنڈیا نا جس ویلے، تے جدو فیض نہ چوڑیاں پریاں تے پھر خواجہ جو میری ایدی گمبد وال ویک کے نا داتا صاحب دے تے ویک کے کہنے لگے گنج بخشے فیض عالم مظہر نور نا کی سارا پیر کامل کا ایک واری کدی زور لا کے پڑھا دیو، دوجی واری آکھاں گئے نہیں تو انہوں کوئی گنج بخشے فیض عالم مظہر نا کی سارا پیر کامل کامل۔ اے شیر دا تعلق بھی باجر بستامی رحمت اللہ تعالیٰ علیہ دنال ہوئے گا۔ حضرت داتا صاحب دے قدمہ وچ 99 لاکھ دا پیر آن کے چلا کر دائے پیا، جدے قدمہ وچ خواجہ جو میری بیٹھا پیا ہے، آج داتا صاحب چل دیاں بستام وچ جا کے 90 دن تے 90 راتاں باجر بستامی دے قدمہ وچ بہ کے چلا کٹے آئے۔ ثابت ہویا کتاباں چ پڑھیاں گل نہیں بن دی، بولو کتاباں پڑھیاں گل، اے مدرسے جائیاں گل، اے بڑا علم حاصل کر کے علامہ فہامہ بن کے گل نہیں بن دی، گل کسے دے بنایا بن دی ہے، کوئی گل بنائے تے تاں بن دی ہے۔ آپ چلے گئے اتھے جا کے 90 دن 90 راتہ 3 مہینے یعنی چلا کٹیا، واپس آگئے۔ او ماں دی گود وچ پتر پیدا ہویا، ماں نو کی پتا سی یہ تھے داتا صاحب ورگے دے قدمہ وچ بہنے دے۔ حضرات تھوڑی جو ہوش سنبھالی نے ٹرن لگے، ماں نے پتر نو انگلی لگائی، فرمایا پتر میں تینوں قاری صاحب دے کول چھوڑ کے ہونے۔ یہ تو صاحب ایکھنا ہے ولی ساڑھے جاہل سن یا عالم سن، یہ دا خیال تسا کرنا ہے۔ آج جڑے پامبڑی شاہ ٹرے پھر دینا، اینا دا تسی تصوف دا خیال کر لو کہ آج دی ولایت تے او پرانی ولایت دا کتنا فرق سی۔ ماں قاری صاحب دے کول آ گئی، آن کے کہنے لگی قاری صاحب میرے پتر نو قرآن پڑھا دینا، میرے پتر نو قرآن پاک پڑھا دیو۔ قرآن پاک واسطے ماں داخل کرا کے چلی گئی۔ آپ دی سوانے عمری پڑھ کے بیک لو، موت بے روایات آپ دی کرامات دیاں کتاباں سوانے عمری دیاں کتاباں پڑھ کے بیک لو۔ آپ دی والدہ محترمہ قاری صاحب دے کول بٹھا کے چلیاں گئیاں، اللہ دی قرآن ایت آگئی، اللہ دے قرآن دی وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ایک قرآن پاک دی ایت آگئی، اللہ دی عبادت کرو، بندگی اس اللہ دی کرو، احسان ہی اپنے ماپیاں دے نال کرو۔ بندگی اللہ دی، بولو بندگی کس دی؟ تی خدمت کی دی کرو۔ جی تو آکے اللہ میں تیری عبادت کرنا نیڑے آ، میں تیری خدمت بھی کرنا چاہنا، اللہ فرماندہ میں خدمتہ کران تو پاک،
بولو خدمت کران تو میرا پچھلا خطبہ اسے موضوع تے سی اہل تصوف کی نگاہ میں خدمت کران تو پاکا مولا جے خدمت کرن دا جی کاری پئے پھر آمنہ دے لال دی خدمت کر لے آجے اللہ فرماتا میرے محبوب دی خدمت کر لے آجے حضرات ایک قرآن دی عید پڑھی باجز بستامی چھوٹی جی عمر اکھچ آنسو آگئے آنسو آگئے یہ جڑا آنسو ہوندا ہے نا اکھ دا یہ ہر بندے دی اکھ چوں نہیں نکلدا ہر بندے دی اکھ چوں نہیں نکلدا اس بندے دی اکھ چوں نکلدا ہے جدی اے دل دی دنیا بدلی ہوئے ماں نوں کی پتہ سی یہ پتر عام پتراں ورگا ماں تے ہی سمجھدی سی نا جدوں اکھاں چ آنسو آ گئے استاد جی او جی پتر با یزید عرض کیتی استاد جی چھٹی دیو نا تھوڑی جی تے میں ماں دے کول بتی تارا نہ بخشوا کے آواں ماں دے کول اجازت لے کے آواں استاد دے کول اجازت لے لئی چل دے اپنی ماں دے کولے آ گئے آن کے آکھن لگے اماں جی چھٹی لین واسطے آ گیا وہاں فرمایا پترا تینوں میں درس وچ داخل کرا کے آئی قرآن پاک دی تعلیم واسطے اے بیٹا چند دنوں تو بعد جلدی میرے کولے آ گئے عرض کیتی اماں میں 2 آیت قرآن دی آیت پڑھی تے اودے وچ 2 حکم آ گئے عبادت اللہ دی کرو تے احسان اپنے والدین دے نال کرو اماں جی پہلے عبادت دی کرے پھر ماپیاں دے نال احسان دی کرے میں تواڈے کول اجازت لین واسطے ہاں تواڈی چھاتی تے لیٹ کے دودھ پیندا رہیا ماں میں باہر نکل گیا تیری خدمت رہ جائے گی اماں خدا دے ذکر دا واسطے مینوں 32 تارا معاف کر دے مینوں دین مصطفیٰ واسطے تیار کر کے توڑ دے ماں بھی تے باجد بستامی رحمت اللہ تعالی علیہ دی سی ماں نے اپنے سینے نہ لگایا سینے نہ لگا کے پیار دے کے تھپکی دے کے آکھیا بیٹا با یزید جا میں دین واسطے تینوں میں وقف کر دی پئیاں جا میرے بیٹے بستان وچوں نکل جا حضرت باجد بستامی رحمت اللہ تعالی علیہ فرماندے ماں دے حقوق معاف کرا لے اور خیال کیتا نالے دین پڑھاں گا نالے رب دی یاد کریا کراں گا نالے دین پڑھاں گا نالے رب دی یاد کراں گا روایات وچ آوندا آپ چل دے ملک شام دے علاقے وچ آ گئے آپ نے ملک شام دے اندر آن کے 117 مشائخ دے کول علم پڑھے آئے ملک شام وچ آن کے 117 اساتذہ مشائخ انہاں دے کولو فیض حاصل کیتا ہے حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ حضرات آج 5 استادہ کولو کوئی پڑھ لے نا 5 استادہ کولو تے او دے پیر تھلے نہیں لگ دے وہ کہندا تینوں پتہ نہیں میرا فلانا استاد ہے میرا فلانا استاد ہے میرا فلانا استاد ہے تے با یزید بستامی نے کنے استادہ کولو فیض کا حاصل کیتا ہے 117 دے کولو فیض حاصل کیتا اور آپ نے بڑی محبت نال تحدیث نعمت واسطے اپنے مریداں نوں دسیا آپ نے فرمایا 117 دے کولوں میں علم پڑھے ہے خدائی جاندا علم کنا ہوے گا تے آپ موج وچ آن کے فرماندے سن 117 تے دنیا دی گل ہے نا در حقیقت با یزید دا اگر استاد ویکھنا تے میرا خدا ہے بولو میرا خدا ہے میرا اللہ ہے جن نے میرا سینہ جڑا منور کر دیتا ہے او باتاں جڑیاں کتاب و سنت دے اندر میں نہیں پائیاں میرا مالک الہام دی صورت وچ مینوں او دس دیندہ ہے او میرا سینہ کھول دیندہ ہے روایات وچ آوندا باجد بستامی رحمت اللہ علیہ وصیت کی تھی استادہ دا اینا احترام کر دے سن وصیت کی تھی فرمایا جس ویلے میں مر جانا میری قبر نو استاد دی قبر دے نال نیما بنایا جائے میری قبر نو استاد دی قبر نالو نیما بنانا اچھی نہ بنا دینا حضور کیوں فرمایا جس جگہ تے دفن کرنا ہے اتھے جتوں میں قرآن پڑھ دا رہا نا وہ قرآن پڑھان والے استاد دی اتھے قبر ہے تے میں چاہنا میری بھی قبر اتھے بنے لیکن استاد دی قبر دینا لو میری قبر کوئی ایک گٹھ جڑی ہے نا 1.5 گٹھ 2 گٹھاں وہ نیویاں بنانا ایمان لا دس جڑا استاد دی قبر دا انہا احترام پیا کردہ ہے وہ استاد دا کنہ کردہ ہوئے گا جڑا استاد دا انہا احترام کردہ وہ مدینے والی سرکار دا کنہ احترام کردہ ہوئے گا وہ سرکار دا کنہ علم ادب کردہ ہوئے گا 117 دے کلو علم حاصل کیتا پھر عالم بھی بن گئے بہت بڑے عالم بھی بن گئے فقیہ بھی بن گئے تصوف دے استاد بھی بن گئے سلطان العارفین رحمت اللہ تعالی علیہ آپ نے انہاں دا تذکرہ کر دیا بیان فرمایا آپ فرماندے کہ علم تے پڑھیا
پر ادبی نہ سکھیا کوئی علم تے پڑھیا پر ادبی نہ جے تسی بھی ادب والے ہو تے میرے نال مل کے پڑھ لو جے بے ادبی ہے تے پھر چپ کر رہو جیڑا ہولی ہولی پڑھے تاں بھی پڑھے تے صحیح نہ کوئی علم تے پڑھیا پر ادبی نہ کی لینا علم نو پڑھی کے سلطان العارفین اتنے با ادب اتنے ادب والے حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ فرماندے نے علم پڑھیا تے استادہ دا اینا احترام کیتا مشایخ سے کل علم حاصل کر کے ایک دیاڑا اور اینا دے بارے حضرت جنید بغدادی نے کی فرمایا حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ دے بارے حضرت جنید بغدادی فرماندے نے کہ با یزید نو ایویں نہ سمجھ لینا با یزید دا مقام جس طرح فرشتیاں وچ جبرائیل دا مقام ہے نا اللہ تعالیٰ نے اولیاء وچ با یزید نو عطا فرمایا ہے فرشتیاں وچ کس دا مقام ہے وہ بولو تے صحیح ہے جبرائیل علیہ السلام دا آپ فرما دے فرشتیاں نو ویکھو گے جبریل دا مقام اعلیٰ ہوئے گا اولیاء دی صف نو ویکھو گے نا تے با یزید بستامی دا مقام نظر آئے گا جد بارے جنید بغدادی نے آکھے حضرت بائی بستامی عمر ود دی گئی محبت نے جوش ماریا ایک دن خیال کیتا میں بستام چو نکل کے تے میں مکہ پاک دے اندر جاما مکہ پاک دے اندر روایات میں چاہندہ ہے بستام دی بستی چو باہر ہی نکلے تے ایک پھٹے پرانے کپڑے رالاں اس دیاں وگدیاں پئیاں تے ایک آدمی ملیا کہنے لگا او با یزید کتھے جا رہے ہیں آپ نے فرمایا میں مکہ پاک جا رہے ہیں اس آکھیا مکہ جا رہے ہیں تے بستام دے وچ رب نہیں ہے رب نو ایتھے چھوڑ کے مکہ جا رہے ہیں آپ فرما دے ہس پہ بائی بستامی ہس پہ ہس کے فرمان لگے جے رب بستام وچ تے اسی مکہ نہیں جاندے اسی ایتھے ہی مل لینے ہیں اسی ایتھے ہی مل لینے ہیں ایتھے انہوں کہو گے عالم استغراق مجذوبیت سمجھ لگی ایتھے پھر کوئی موقع آیا عشق دیا بات ہے پھر موقع آیا پھر مکہ دی تیاری کی تھی پھر رستے وچ اوہی مجذوب مل پیا انہاں کہا با یزید تم مکہ چلے ہیں ہاں جی مکہ چلے ہیں اور مکہ جائیں گا تو رب ملے گا میں نے آن کے دسی با یزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ فرما دے مکہ پاک دے اندر چلا گیا مکہ دی جو دے اندر جا کے میں مکہ پاک دا طواف کیتا ایک روایت میں نے اس طرح ملی کہ بستام وچوں باہر بھی نکلے تے ایک اوئی پھٹے پرانے کپڑے آلا کہنے لگا مکہ چلے ہیں چونکہ وقت تھوڑا ہے میں تفصیل نہیں کر رہا تیزی نال وقت گزردا پیا اس آکھیا مکے جا رہے ہیں وہ آدمی پھٹے پرانے حال والا پلا کی کہندا ہے کنے پیسے نے تیرے کول با یزید آپ نے فرمایا 200 دینار آنے والا کہندا ہے 200 دینار منو دے دے میں اللہ دا بندہ ہاں تینوں پتہ نہیں رب انہاں اجڑے دلاں وچ واسطہ ہے اوئے اوتھے جا کے پھیرے کٹنے نہیں میرے ہی پھیرے کٹ لے میرے پھیرے کٹ لے باجد بستامی فرما دے میں او دے دل نو بھی پورا فرما دیتا تسی تے میرا دل نہ خوش کرن دے سبحان اللہ کہہ کے اے میں کسی پابندی لاتی ہے سبحان اللہ بھی نہ آکھے آجے سمجھ لے او آپ فرما دے کہ میں اگر تورا اے ارادہ ہے نا میں اللہ دا بندہ تے تو صحیح معنی وچ رب دا بندہ بن جا اے 200 دینار لے لے فرما دے پیسے دین دے گئے تے او دے پھیرے کٹ دے گئے 7 پھیرے کٹے تے پھر بستام وچ آ گئے پھر پھیرے کٹ کے نا بستام میں چاگے اے ہے دیوانگی اے نا آشکا لوکاں دی سمجھ لگی جے حضرات گرامی جس ویلے آپ چل دیاں مکے پاک بچ گئے کدی رستے وچ مڑ کے چلے جان کدی مجذوب دا طواف کر کے چلے جان ایک واری مکے پاک دے اندر چلے گئے جا کے مکے پاک دا طواف کیتا آپ جس ویلے واپس آئے تے بستام دے لوگ آپ دے کولے آن کے کہنے لگے او با یزید بستامی مکے پاک دا طواف کر کے آپ نے فرمایا ہاں مکہ بے کے آیا ماں انہاں کیا مکہ ہی بے کے آئی یا مکے والا بھی ویکھے آئی اوے مکہ ہی ویکھے آئی تو مکے والا بھی ویکھے آئی ایتھے مکہ ویکھڑا لے بڑے بیٹھے ہونگے بھائی بستامی فرما دے مکہ ہی ویکھے آئی پر مکے والا بولو مکے والا
اس آکھیا ہون جا نہ میرے کہن تے اگے گیا اپنی مرضی دے نال 2 واری تینوں ڈکیا ہے تو نہیں تینوں سمجھ آئی ہون میری مرضی دے نال جا نا مکے ہون مکہ بھی ویکھیں گا مکے والا بھی ویکھیں گا جیڑا اچھی سبحان اللہ کہ اللہ نے مکہ ویکھنا نصیب فرمائے تو انہوں کو لانا پہندہ ہے سمجھ لگی جی پھر ہی گل کر دے ہو یہ مولوی آکھنا مسانو لاؤ تے تاں سی گل کرنے پھر جان دیا گلے آکھو سبحان اللہ جنہ اچھی آکھو اللہ مدینہ ویکھنا نصیب فرمائے اے میرے بل ویکھو ہون اگلی گل بھی سنے بائی بستامی درویش دے کہن ٹٹو روپے مکے پاک جو دے پہنچے نا اجے مکے پاک نہیں گئے اجے میرے آقا علیہ السلام دے دیوانیوں تے مستانیوں مکے دی جو ہی شروع ہوئی جس جو دے بارے اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے وجر وچ آن کے فرمایا حرم کی زمینوں قدم را کے چلنا حرم کی زمین اور قدم را کے چلنا ارے شر کا موقع ہے او جانے والے ارے شر کا موقع ہے او جانے والے میرا دل بھی چمکا دے آکھوے میرا مہربانی مل کے آکھوے میرا دل بھی حضرت بائی بستامی رحمت اللہ تعالیٰ علیہ فرماتے ہیں مکے پاک دے اندر چلا گیا پہلی باری مکہ بے کیا دوجی باری گیا درویش تے کہنٹے گیا واپس جس ولے آئے تے درویش آن کے کہن لگا او با یزید 10 مکے گیا سے آپ نے فرمایا ہاں مکے گیا تھا با یزید سنا کیسا حال چیو نہ کیا مکہ بھی بیکھیا تے مکے والا بھی بیکھے آئے مکہ مکہ بھی ویکھیا تے مکے والا بھی ویکھیا درویش کہن لگا با یزید اجے مکے گیا تے اجے بھی عشق پورا نہیں ہویا اجے بھی مکہ ویکھن دی تیرے دل میں خواہش آ گئی جدوں اونوں ہی ویکھن لگ پے گا پھر تیرا عشق سلامت ہو جائے گا اجے مکے وال بھی ویکھنا ہے کعبہ اللہ نہیں کعبہ رب دا غیر کعبہ اللہ نہیں ہے بغدادی مسجد والے کعبہ اللہ انہاں فقیراں نے وچوں غیر کڈ دتے نے غیر کڈان واسطے ٹرنے آ غیر کڈان واسطے ٹرنے آ تے جاندے آ نعتاں پڑھدے آنے آ چنگے آ او صوفیو بابیو تے جوانو تے بچیو تے بڑیو جنگیو مندیو سارے مل کے آ کوئی چنگے آ صدر ہیں ویداد نہ دے پڑھیں گا تے پتہ لگے گا یا کوئی چنگے آ یہ صدر ویڈیو بنا گا نا سامنے بیٹھ کے ساڑھا بیلی ہے چنگے آ اللہ یہ ویڈیو بنی مدینے والی سرکار وال جائے مدنی سرکار سن کے راضی ہو جائیں اے نہ ویکھیا کرو کیمرہ یا رہا یا نہیں آ رہا پیار دے نال توحید دی ویڈیو لگا کے کوئی چنگے آ حضرات گرامی مضمون نو اگے توڑ دا جاما آپ نے فرمایا با یزید پہلی باری گیا تے کعبہ ویکھیا دوجی باری گیا کعبہ بھی ویکھیا کعبے والا بھی ویکھیا با یزید اجے تینوں میں گھر وچ نہیں بیٹھن دینا ایک باری پھر چلا جا کعبۃ اللہ دے اندر حضرت با یزید بستامی فرماتے میں کعبہ ویکھن واسطے گیا جدوں میں واپس آیا او درویش میرے کول آن کے کہن لگا سنا با یزید مکے گیا سے آپ نے فرمایا گیا سا کہ اوتھے دی کوئی کیفیت بیان کر با یزید نالے روندے پے نے نالے آندے نے پہلی باری گیا مکہ ویکھیا دوجی باری گیا تے مکہ بھی ویکھے کعبہ ویکھیا تے نالے کعبے والا بھی ویکھیا تیسری باری گیا صرف کعبے والے دا ایک مشاہدہ کیتا مکہ نظر ہی نہیں آیا کعبہ نظر ہی نہیں آیا کعبے والا ہی ویکھیا بولو کعبے بولو کعبے اور با یزید تو اتھے گیا سیں
فرمایا ہاں گیا سا. فرما دے میں سجے گیا تے پھر بھی اللہ, کھبے گیا تے پھر بھی. بولو تے صحیح کتے تو انہوں دیس نہ پائے منو ویک کے لئے کبرائے پائے خورے کی بنے گا. سجے ویکھیا تے اللہ, کھبے ویکھیا تے اللہ, شرق غرب شمال جنوب چارے سمتاں تے ویکھیا اے اللہ. تجلی تیری ذات کا سو بسو ہے, جدھر بھی دیکھتا ہوں بس تو ہی تو ہے. فرماندے رہے کہ ہر پاس. پھر بھائی کوئی گلاں بھی کیتیاں نہیں, گلاں بھی کیتیاں نہیں. فرمایا ہاں نالے مشاہدہ کردہ رہا ماں, دید دے جام پیندہ رہا ماں. بس اتھے تے با یزید کدی ہوش وچے آجے عالم استغراق میں چلا. اس لوگ دیاں مندلہ میں دس نہیں سکتا اگر میں کیفیات بیان کرن لگ پا. حضرت با یزید بستامی نے اپنا بیان اتھے ختم کر دیتا. آپ نے فرمایا او کیفیات اگر میں بیان کرن لگ پا جیڑا بندہ سنڈا جائے او دیتے موت وارا دن دی چلے جائے, سینے پھڑ دے چلے جان, دل تے جناب انہاں دے دو ٹکڑے ہوں دے چلے جان. خاموشی اختیار کر لئی کیونکہ اللہ دن ولیاں نو ولایت چھپان دا حکم ہوندا, ظاہر کرن دا حکم نہیں ہوندا. نبی نو آڈرے دس میں اللہ دا نبی بن کے آیا اور ولی دے بارے اے آڈرے اپنی ولایت رو چھپا لے, اپنی ولایت رو لکا لے, تیرا راز نہ کھول جائے. بابا آج دی ولایت تے ہون سپیکر لا کے اندر منجی پیڑی ٹھکا لو, ساڑھے مرید ہو جاؤ, جو کوئی تویز کرانا کرا لو, منجی پیڑی ٹھکا لو. ساڑھے کلو آئے نے بیعت کرن والے جو بھی کرانا تویز توز کرانے, بائی بستامی نے یہ کام نہیں کیتے. اگرچہ جائز نہیں, بولو اگرچہ, لیکن وہ یہ کام تاگا پھوکاں تاگے کر کر دیتے تے ایک پاسے بندے تے ایک پاسے عورتاں بٹھا کے تے دید دے جام نہیں پیتے. انہاں ویکھے ہے تے دیدار مصطفیٰ ویکھے ہے. اگر اور اگلے سلوک دیاں منزلہ چلا جائیں گا نا, خدا جانڈا ہر منزل دا رنگ اپنا اپنا ہوئے گا. بائی بستامی فرما دے میں کعبہ تے ویکھ لیا تے خیال کیتا اوہ با یزید اوہ کعبہ ہی ویکھتا رہے ہیں, پھر کعبے والا بھی ویکھے اے دا محبوب تے تو ویکھے ہی نہیں ہے. رب دا محبوب تے ویکھے ہی نہیں جدیاں صفتہ بیان کیتیاں. بائی بستامی فرما دے کعبۃ اللہ تو کار نبی پاک دے دیش آن لگا تے دل نے گوارا نہ کیتا کہ میں کعبے دے بتایا تو کہ مدینے جاواں. اے بھی عاشق چھڑنا, عاشق پھر دجی گل نہیں سندا. بولو دجی گل, میں کعبے دے بتایا تو کہ مدینے جاواں. بستام آئے, بستام تو ارادہ ڈائریکٹ مدینے دا کیتا, ڈائریکٹ مدینے گئے تے مدینے پاک جا کے نا سرکار دے روزہ, اللہ روزہ ویکھنا نصیب فرمائے. جدو سرکار دے شہر رو جاندے پہنے تے پیراں وچ نکیلے پتھر, درویش پھٹا پران نہ دیکھن خرقہ پوشوں کی ارادت ہو تو دیکھن کو, یدے پیدا لیے بیٹھے ہیں اپنی آستینوں میں. بھائی دی مستامی فرما دے نکیلے پتھر میرے پیراں میں چپ دے آ رہے نے, پیراں میں جو خون سمدہ پیا. نبی پاک دے مدینے پاک والوں ٹرے جا رہے نے, مدینے دے دیش والوں ٹرے جا رہے نے. حضرت بھائی مستامی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار جے مدینے نہیں گئے تے پیر زخم ہو گئے, پیرا تینے زخم ہو گئے کہ ٹرنے تو لاچار تے آجز ہو گئے. آپ اتھے رات گزار کے مدینے پاک والوں کر کے آدھرے سونیا کرم کیجیو سرکار, بڑی دور مدینہ ہے, کرم کیجیو سر آکھویا کوئی کرم کیجیو سر, بڑی دور مدینہ پاؤں میں پڑے چھالے, کوئی پاؤں میں پڑے بڑی دور مدینہ, کوئی پاؤں میں پڑے چھالے. اللہ تعالیٰ انہیں پڑھ دیا مدینے پاک دیا حاضریاں لگوا قبول ہو جائیں. مل کے کوئی پاؤں میں پڑے, پاؤں میں پڑے بڑی دور مدینہ. آپ چل دیاں شیطیا بھی کدی پیرے میں جو خون سمدائے پیا. چل دیاں نبی پاک دے مدینے پہنچ جاندے رہے. جنہوں مدینہ پاک دا گنبد خضرا سامنے آیا, با یزید دیاں ایک باری چیخاں نکل گئیاں رو کے. با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ نبی پاک دے روزے دے نال کلا کے عرض کر دے سونیا الصلاۃ والسلام
السلام علیکہ یا رسول اللہ. نبی پاک دے روزے تے سلام پہ پڑھ دے نہیں. میرے وال ویکھو سلام پڑھ دیاں درود پڑھ دیاں با یزید دی اکھ لگ گئی, بختاں دا ستارہ چمک گیا, خواباں وچ میری سرکار دا دیدار نصیب ہویا, سرکار دا دیدار نصیب ہویا. تے کنہ وچ آواز ہے جی کعبے جائیں تے کعبے والا ملدا ہے, مدینے آئے تے مدینے والا کیوں نہیں مل سکدا؟ عشق دے نالے آیا کعبے گیا تے کعبے والا ملیا, ایتھے آیا تے کعبے والا بھی ملے گا, نالے مدینے والا بھی ملے گا. اللہ تعالیٰ دیدار رسول سب نو عطا فرمائے. میں تے کہنا انہاں کے بھی سونے مدینے والیا, اے مدینے دیا تاجدارا, مدینے دیا لاڑیا, سی کچھ نہیں مانگ دے. اگر تیرا آنا اس بزم میں ایک بار ہو جائے تمہارا کیا بگڑتا ہے, ہمیں دیدار ہو جائے. سونے آسی دے کہنے دی چاہ بڑا رہتا تیرے دی چاہ بڑا رہندا. مولوی صاحب کہتے واقعی نبی پاک آئی نہ جان کہتے زیارت ہی نہ ہو جے سانو نبی پاک ہیں. انج نہ پڑھیا کرو, مجنو بن کے بنیا کرو. ہاں کوئی چاہ بڑا رہے میری خواباں چے آون والیا, میری بھئی چاہ بڑا رہے میرے نبی پاک دے دیوانی ہوتے بستانی ہو. میرے آقا علیہ السلام دا دیدار نصیب ہو گیا. با یزید بستامی فرما دے آقا دے قدمہ دے نال چمتے آیا, آقا دا نال دیدار کیتا, نالے دین کیتی, نالے عید کیتی. آقا نے پہلا حکم ارشاد فرمایا, آقا نے فرمایا او میرے غلام با یزید بستام دے جنگلہ وچ پھردا رہے ہیں, کدی شام دے جنگلہ وچ پھردا رہے ہیں, ماں دا بھی خیال کیتا ہی کدی کیتا. ایک کملی والا فرما رہے ہیں اوے ماں دی بھی کدی خبر لیا کہ نہیں لئی. با یزید عرض کر دینے سونا ماں دے کل تے 32 دودھ دیاں تاراں بخشوا کے گھروں نکلیا سا, تے میں گھر جاندہ ہی بہت کاٹا, جنگلہ وچ رہنا, میں جنگل بیابان وچ رہنا. میری سرکار نے فرمایا ان مدینہ ویکھ لے, میں محمد تینو حکم کرنا جا کے اپنی ماں دی خدمت کردہ رہا. مسلمانوں اوے ماما ویکھ لو کیسا ٹھنڈیاں چھاواں نے, کیسا بوٹا ہے. حضرت بائی بستامی رحمت اللہ تعالی پہلے توائی جا خدنا میساک بنی اسرائیلہ لا تعبدون الا اللہ تیرے, پھر اگے با بالوالدین احسانات آگے. مدینے پاک تو چل دیاں اپنے گھر دے اندر آئے. روایات پہ چاہندہ 30 سالاں بعد با یزیدی اپنی ماں دے دروازے تے آیا. 30 سالاں دا عرصہ گزر گیا, جنگلاں وچ رہندے آ, شام دے جناریت رہندے آ, اوے کوستان وچ رہندے آ, ایران دے علاقے وچ رہندے آ. چل دیاں او سایہ نہیں ملیا جنہوں بزرگاں نے فرمایا بڑا ٹھنڈا سایہ, بڑا پیارا سایہ. میں تے آکھاں گا کہ سچ سے آنے کہندے یارو اوے ماما ٹھنڈیاں اچھا, ہاں آکھو ماما ٹھنڈیاں. جدی ماں ٹھنڈی چھائے او پڑے, جڑا نہ پڑے گا میں سمجھاں گا ٹھنڈی چھاں والی ماں نہیں. ہویا کوئی ماما ٹھنڈیاں. ایک بندہ بھی چپ کر کے بیٹھا, پتہ نہیں ماں ٹھنڈے ہواڑی تے تتے ہواڑی, شاید وہ سمجھدا ہونا میری ماں تے ہے ہی کوئی نہیں, میں تے بڑھڑا ہو گیا. نہ تیری ماں نے بھی بڑے پیار دے نال تینوں پالے ہے, پیار دے نال کوئی ماما ٹھنڈیاں. چل دیا اپنی ماں دے دروازے تے 30 سالاں بعد آئے. حضرت بائی بستامی رحمت اللہ تعالیٰ لے انہیں وقت منو ایک ساتھی ملیا شیخ کامل دی آستانے تے 17 سالہ بعد منو مل کے کہنے لگا رضوی صاحب پہچان دے ہی نہیں ہوں. میں بعد میں کہ میں پہچاننا دا موڑ بنا رہے ہاں, ہوڑی
ملاقات ہوئی، میں کہ کتنا کرسا ہو گیا سانو ملاقات کیتے ہیں ملے ہیں؟ کہنے لگا ہے بھی 17-18 سال ہی ہوئے لے۔ کنے سال؟ 17-18 سال بندہ بندے نہ ملے تے پہچان ڈا نہیں ہو۔ ایک ماں دے نالو پتر بچھڑے ہے، 30 سال دا عرصہ گزر گیا ہے۔ حضرات دل تے ہاتھ رکھ کے انہوں میری بات سنی ذرا، ماں دے دروازے تے آئے نا، روایات میں چاہتا ہے پہلو دیس تو باہر رہندے سن، ہن ماں دے دروازے تے آئے، آن کے ماں دا دروازہ کھڑکایا، اندروں دھیمی جی آواز آئی، کون؟ بارو جواب دیتا ہے، اماں دروازہ کھول، میں تیرا پردیسی پتر با یزیدی آیا ماں۔ اینی گل کیتی تے ماں دی کنہ وچ با یزیدی آواز آئی، 30 سالاں دا بچھڑیا پتر جس لئے دروازے تے آیا، ماں دی ایک واری مامتا تڑپ گئی، ماں دا کلیجہ ایک واری ہل گیا، رات ٹھل چکی سی، روایات والا لکھے ہے، ماں دی ایک واری ہوک نکل گئی، او ماما دا تیرے نال تعلق خدا دی قسم تو تے جان ڈائی نہیں۔ ماں ایک واری ماں دا کلیجہ تڑپیا، اپنی چار پائی ٹوٹی ٹٹول دی زمین نو، دروازے تے آئی، آن کے دروازہ کھولیا، پھر پوچھیا کون ہے؟ عرض کیتی اماں تیرا پردیسی پتر با یزیدیا۔ با یزید ماں دے قدمہ وچ ڈگ پئے، عرض کیتی ماں مینوں ویکھ ذرا، میں تے تینوں ویکھنا پیا، بڑھاپا آ گیا، بال سفید ہو گئے، لک کمزور ہو گیا، ماں مینوں بھی ویکھ، میں تیرا بیٹا ماں۔ اوے ماں پتر دے نال جس لے پیار کرے، ماں کدی رخسارا تے جناب ہاتھ مار دیے، کدی والا وچ ہاتھ مارے، کدی اپنے پتر نوں سینے نال لگا لیں دیئے، اوے اے او سینہ ہی ماں دا جتوں دودھ پیندہ رہے ہیں۔ روایات میں چاہندہ ہے ماں نو عرض کیتی ماں اپنے پتر نو ویکھ ذرا، ماں دی ایک باری چیخاں نکل گئیاں، آکھن لگی ماں بیٹا تیری ماں دی نظر کوئی نہیں رہ گئی، تیری ماں دی نظر ختم ہو چکی ہے، بیٹا تیری ماں تیریاں اڈیکاں وچ نظر ختم کر چکی ہے، بیٹا تینوں نہیں پتہ لگا زہد تے تقوی کر رہے ہیں، ایتھے مجاہدے تے مجادلے کر رہے ہیں، جنگلہ وچ کھا کھا کے اوتھے اللہ دی عبادت کر رہے ہیں۔ اے بیٹا 30 سال تیری ماں نے سکھ دا ساہ نہیں لیا، تیری ماں نے کدی ٹھنڈا پانی بھی نہیں پیتا، روزانہ تیری ماں ٹھنڈے پانی دے گھڑے بھر کے اپنے گھر وچ رکھ دیندی سی، تیری ماں دروازہ کدی نہیں سی بند کر دی۔ کون جانے ماما دیا محبتاں، کون جانے ماما دا پیار، خدا دی قسم رات نو پتر گھر دے اندر نہ آئے، بجڑی ماں بھٹیاں دی مٹ اپنی چار پائی تے انتظار کر دی رہندی ہے، ہوا دے نال دروازہ ہلے، اپنی بیٹیاں دی بیٹی اٹھ کے ویکھ سی کدے تیرا ویر تے نہیں آ گیا، کدے تیرا بھرا تے نہیں آ گیا، جی کسے دا پتر ماردا ہے فوراً دوڑ کے ہانڈی چھڑ کے جاندی ہے، آندی ہے ویکھ تے صحیح پہ بیٹی کدے تیرا ویر تے نہیں روندا پیا۔ اللہ تعالیٰ نے دے رحم وچ اللہ تعالیٰ نے اپنی رحیمی دے کروڑ بھی صفت رکھ دیتی ہے۔ با یزید نے جنہوں اینی گل کیتی، عرض کیتی اماں میرے وال ویکھ میں با یزید ہی آیا ماں، اللہ دا لاڈلا بن کے آیا ماں، او دا مقبول بندہ بن کے آیا ماں۔ ماں نے کیا بیٹا میں تینوں کیویں ویکھاں، تیری ماں دی نظر ختم ہو چکی ہے، پوچھ پترا تیری ماں دی نظر کیویں ختم ہو گئی، تیری ماں دا لک ٹیڑا کیویں ہو گیا ہے؟ عرض کیتی اماں دس تے صحیح، فرمایا بیٹا تیری ماں تیریاں راہاں تک دی رہی ہے، تیرے انتظار کر دی رہی ہے۔ میرا با یزید کدی سجیوں آوے گا، کدے کھبیوں آوے گا، کدے سجیوں پر کھبیوں آ جے، اگوں پچھوں ہی آ جے۔ اے میرا با یزید بیٹا تو نہ آیا، میں اڈیک اڈیک کے اکھاں دا نور ختم کر بیٹھیاں، تیری ماں تے بڑھے پا بڑا پایا گیا، ماں پہ کدی بجڑے نہیں ہوندے، جے پترا دا دکھ نہ لگے دے اللہ دی قسم اٹھا کے کہنا کسے دے پترا دا دکھ کسے ماں پیا دے نہ آوے، ماں پہ کدی بجڑے نہ ہونگے، کدی انہوں جے دکھ پتران دا نہ آوے، اولادان دا دکھ نہ آوے، ماں پہ جوان رہنگے، ماں پہ ہوتے کہندرے بیٹا ساڑیاں عمرہ بھی تینوں لگ جان، اللہ کرے ساڑی عمر بھی تینوں لگ جائے۔ با یزید اپنی ماں دے کدی بازو کھٹ دے، با یزید کدی قدم چھکٹ دے، میں تے آکھاں گا سچ سے آنے، وے آکھن یارو وے ماما ٹھنڈیاں، آکوے آکوے ماما، آکوے آکوے ماما ٹھنڈیاں۔ مسلمانوں ٹائم تے بالکل ختم ہو گیا میرا، تو آج اجازت ہے کہ گل کران کے نہ بھئی گل پوری کر لئیے کہ نہیں کرنی؟ بڑی مہربانی حضرات سمیٹا بات نو، حضرت باجید بستامی رحمت اللہ علیہ فرماندے نے ماں دے قدم کٹن، کدی ہاتھ کٹن، اب ماں ہن میں باہر نہیں جاندہ،
بار مجاہدے کرنے والا. ایک رات ایسی بھی آئی ہڈیاں دی مٹھ کمزور نبینی ماں رات دے پچھلے پہر آواز دیتی وے بیٹا با یزید دوڑے دوڑے اپنی ماں دے کو لاگے فرمایا پترا پانی چاہید ہے پانی چاہید ہے. پیالہ لیا مشکیدے وال گئے پانی نہ ملیا کڑے وال گئے پانی نہ ملیا. خیال کر دینے بڑھڑی ماں نے پتہ نہیں کنی پیاس لگی ہوئے گی. او نوجوانوں خیال کرو کہ پتہ نہیں کتنی پیاس لگی ہے. دوڑے دوڑے گئے جا کے چشمے تو پانی لے کے آمدیاں نو ماں سو چکی سی. ماں دی اکھ لگ چکی پانی دا پیالہ بھر کے پیراں والے پاسے کھلوتے رہے. خیال کیتا با یزید اپنی ماں دے سرانے والے پیاسے پانی دا پیالہ رکھ کے تم بھی سو جا. اج رات دا کافی حصہ باقی بھی ہے. حضرت باجی بستامی فرماندے نے ارادہ اے کرنا پیا ماں خیال اے کرنا پیا ماں لیکن دل وچ خیال ہے 30 سال سے گے گزار دی تیری ہن ماں آخری زندگی دے آخری حصے دے اندر ہے. اگر میں ماں دے سرانے پانی دا پیالہ رکھ کے آپ سو جاواں میری ماں کمزور ہے میری ماں نو نظر نہیں آندا ہو سکتا ہے زمین تے ٹٹول کے ہاتھ مار کے پانی دا پیالہ نہ پا سکے. روایات وچ آندا با یزید ساری رات ماں دے پیراں والے پاسے پانی دا پیالہ لے کے کھلوتا رہیا پانی دا پیالہ لے کے کھلوتا رہیا ماں دے پیراں والے پاسے. کیڑا نوجوان اج دا ہوئے گا جڑا ماں پیاں نڑے نہیں خدمت کرے بابا بھجڑا ہو جے دی منجی باہر کر دیو اور زیادہ ضعیف ہو جے کھنگن لگ پے دی جوڑی وچ بھیج دیو اور زیادہ دی منجی چھاتے چاہ دیو. نوجوانوں نانا اج تسی اس جوانی وچوں کل تساں بھی انہاں منزلاں تے جانا ہے. اللہ دی قسم اٹھا کے کہنا اپنے ماں پیاں دی خدمت کر لو تو کے اپنے ماں پیو دے پیر پیا کرو اپنے ماں پیو نو نظر محبت دے نال بے کیا کرو اللہ مقبول حج دا ثواب عطا فرمائے گا. با یزید فرماندے نے ماں دے پیراں وچ پانی دا پیالہ لے کے میں کھلوتا ہویا سا کوئی کہنے والا مینوں کہندا سی با یزید 30 سالاں وچوں تیریاں منزلاں طے نہیں ہوئیاں جڑیاں منزلاں ماں دے پیراں وچ کھلوتیاں طے ہون گیاں جیڑیاں منزلاں ماں دے قدماں وچ کھلو کے طے ہون گیاں. حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے صبح دا ٹائم ہویا میری ماں دی اکھ کھلی اپنے پتر نو ویکھیا پانی دا پیالہ لے کے کھلوتے ہویا. ماں نے کہا بیٹا آباد رہو شاد رہو پانی دا پیالہ پیتا ماں دا دل ٹھنڈا ہو گیا. فرمایا بیٹا جدو پانی لے کے آیا سے بیٹا سو جانا سی عرض کی تھی ماں 30 سال ستا تیرے آواں ماں 30 سال ستا تیرے آواں نمازہ پڑھنے والے ہو جہاد کرنے والے ہو سخاوتہ کرنے والے ہو اوے ماں پیانو دکھ دینے والے ہو ثابت ہویا با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ تو اللہ بھی اپنی عبادتوں تو قبول کر دے جے تیرا گھر والا کعبہ تیرے تیر حاضر ہو جاوے گا تے. با یزید بستامی فرماندے نے میریاں او منزلہ جڑیاں رکیاں سن ماں دے قدماں وچ کھلوتیاں میریاں منزلاں طے ہو گئیاں. حضرات سب تو وڈا با یزید بستامی فرماندے نے تیرا پیر تے گھر وچ تیری ماں ہے بولو تیری اللہ تیرے باپ دی عمر بھی سلامت رکھے صحت و عافیت وچ تے پھر موقع ملے تے ماں دے پیر چوم تے باپ دا متھا چوم لے تے میری سرکار دی حدیث پاک جنہیں ماں دے قدم چومے باپ دا متھا چومے وہ سمجھ لے کعبۃ اللہ دے دروازے نو جا کے چوم کے آیا کعبۃ اللہ دے جا کے دروازے نو چوم کے آیا. زی وقار ساتھی با یزید بستامی دا موضوع جڑا ہے وہ جاری اور سارے ہوئے گا کچھ حصہ اگلے جمعہ بیان ہوئے گا. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.